السلام علیکم دوستو، تسی ویہندے پئے جے پنجابی کلچر تے کلنڈراں دی دنیا۔ ٹھیک ہے جی، ایک پیڑ کاٹنے آئے ہیں کچھ لوگ میرے گاؤں میں، پیڑ کاٹنے آئے ہیں کچھ لوگ میرے گاؤں میں۔ ابھی دھوپ بہت تیز ہے، ابھی دھوپ بہت تیز ہے، بیٹھے ہیں ان کی چھاؤں میں۔ ویکھو دوستو کہ درخت کٹن آئے نیں، درختاں نوں وڈھن آئے نیں، لیکن دھپ تیز ہے تے اوہدی چھاں تھلے بہہ گئے نیں۔ ٹھیک ہے، لہٰذا سانوں ایہہ جیہڑا نا زیادہ توں زیادہ درخت لانے چاہیدے نیں، کیونکہ ایہناں دی آکسیجن ساڈے واسطے بڑی ضروری ہے۔ ٹھیک ہے، اوہ جدوں اس ٹائم وڈھی دا جدوں سایہ دار ختم ہو جائے، کہ یعنی کہ سک جائے۔ ٹھیک ہے، چلو تہانوں دسنے آں اج دی جنتری فیر۔ 26 چیتر دی، 26 چیتر دی 2082 بکرمی، 9 چن دی، اسلامی مہینہ شوال، 1446 ہجری، 8 اپریل عیسوی 2025 تے دیہاڑ جی اج منگل دا۔